اندازہ کر ماپیاں دی زیارت کس قدر فضیلت رکھ دیئے، اساتذہ دی زیارت، مرشد کامل انہاں نیکاں پاکاں دی زیارت کس قدر اعلیٰ شان رکھ دیئے، لکھاں غوث قطب ابدال ولی مل کے ایک صحابی دی شان نہیں پا سکتے، صحابی دی زیارت کس قدر اعلیٰ درجہ رکھ دی ہوئے گی، تمام صحابہ مل کے ایک عام نبی دے جلوے دی عظمت نو نہیں پا سکتے، تمام نبی مل کے نبیوں دے سردار دے جلوے دی عظمت نو نہیں پا سکتے، نبیوں دے سردار نو دیکھنا، لجپال آقا دا دیدار کرنا کتنا اعلیٰ مقام ہے۔ حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ دیکھو لو نبی کریم پوچھ دینے، آقا کریم نے فرمایا ابو بکر تیری سب تو وڈی آرزو کیے، تانگ کیے، تڑپ کیے، عرض کی تھی آقا میں جانا ہر ویلے، سبحان اللہ، ہر ویلے لجپالا میں توڑا رخی انور ویندہ رہا، دل کردہ انسان ہر ویلے، دل کردہ انسان ہر ویلے تیرے سامنے بیٹھ کے میں تکدا رواں، دل کردہ انسان ہر ویلے تیرے سامنے بیٹھ کے میں تکدا رواں، لو میرا اکھ بن جاوے، لو میرا اکھ بن جاوے، محتاج نہ میں اس اکھ دا رواں۔ اندازہ کرنا اللہ دے نبی دا جلوہ پانا، سرکار دی زیارت کس قدر عظمتات شانہ والی ہے، ہر وقت صحابہ سرکار دا رخ انور ویکھن دی تانگ رکھ دیں، سرکار دا مقدس چہرہ ایسا با کمال چہرہ جدی قسم رب نے قرآن میں اٹھائی، وَالضُّحَىٰ پیارے محبوب منو تیرے رخ انور دی قسم، کتنا پرنور چہرہ، خدا دی خدائی دو پوری کائنات نو تخلیق فرمان والی ذات رب جی دی سو چک رہے ہیں، وہ چہرہ کس قدر پرنور چہرہ ہوئے گا، اللہ اکبر۔ حضرت حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرما دیا نے آقا نو جدوں میں پالن واسطے ارادہ بنا کے گھر وچ داخل ہوئی، فرما دیا نے آپ دے دادا جان نے اشارہ کیتا، اے بچہ ہے پنگوڑے حرام کرنے والا جو اساں تیری گود وچ پالن واسطے دینا چاہنے ہیں۔ اما جی فرما دیا نے حضرت حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہ کہ میں قریب گئی، سرکار دے مکھ مبارک تے کپڑا سی، جب میں مکھ مبارک تو کپڑا ہٹایا، کیا بات ہے، کیا بات ہے، اتنا پر نور چہرہ، اتنا پر نور چہرہ کہ نور دی لاٹ آسمانی چڑھ گئی۔ حضرت پیر میر علی شاہ صاحب گولڑا شریف والے تائیوں فرما دے رہنا، مکھ چند بدر شانی یہ متھے چمکے لاٹ نورانی یہ مکھ سپڑو مکھ چند بدر شانی یہ متھے چمکے لاٹ نورانی یہ کالی زلف تے آنکھ مستانی یہ کالی
تے اکھ مستانی یہ مخمور اکھی ہن مدبریاں کتنا پرنور چہرہ با کمال چہرہ معراج دی رات لجپال کریم براق تے سوارنے سجے بھی ہزارہ فرشتے کھبے بھی ہزارہ فرشتے سجے بھی ہزارہ فرشتے آنے نورانی شمع پکڑیاں گیا کنا چاننا سجے ہوئے گا کنا چاننا کھبے ہوئے گا کنا نور سجے کنا نور کھبے درمیان اللہ دا محبوب براق تے سوارے آکھو سبحان اللہ ذرا پیار نہ کرو سبحان اللہ میں پیغام وال آ رہے ہیں درس وال آ رہے ہیں میری تقریر ادوں تک مکمل نہیں ہوندی جب تک میں پیغام نہ دیواں لایا عمل نہ دیواں فکر نہ دیواں پیغام وال آ کے اپنے بیان اس سمیٹاں گا میرے دوست سجے بھی ہزارہ فرشتے شمع پکڑے ہوئے نے کھبے بھی ہزارہ فرشتے نورانی شمع لے کے جا رہے نے سجے بھی بڑا نور کھبے بھی بڑا نور درمیان رب دا محبوب اللہ کریم نے فرمایا جبریل جی رب جلیل مولا کی حکم ہے وہ کتنا پیارا منظر ہے مولا سجے بھی بڑا نور ہے کھبے بھی بڑا نور ہے درمیان تیرا محبوب ہے میرے لائق حکم کیے اللہ کریم نے فرمایا جبریل میں اپنے محبوب دے حسن دی اوپر 70,000 پردے پائے ہوئے ہیں 70,000 پردیاں دے اندر محبوب دا جلوہ محبوب دا حسن میں چھپایا ہویا ہے جبریل اس نورانی منظر دے اندر 70,000 پردیاں جو ایک پردہ ذرا ہٹا دے کنے پردے صرف ایک پردہ ذرا ہٹا دے کائنات وچ جگ نو پتہ چلے جس چہرے دیا قسماں اللہ کریم اٹھاندا ہے وہ چہرہ کس قدر پر نور چہرہ ہے با کمال چہرہ جبریل فرشتے دے سردار 70,000 پردیاں تو ایک پردہ جدو چک دے لے اس قدر حسن محمدی چمکیا نور محمدی چمکیا جلوہ محمدی چمکیا سجے کھبے دا سارا نور ساری روشنی مات پہ گئی مصطفیٰ دا حسن غالب اندازہ کر ایک پردہ ہٹیا اینا حسن ہے 70,000 پردے اٹھ دانتے سرکار تے چہرے دا حسن کیسا ہوئے گا صحابہ دی تانگ کیے اسا اس رخ انور دی زیارت کر لئیے رخ انور دا جلوہ پا لئیے خوش نصیب نے جنہاں نو کملی والے دی زیارت ہوندیے سرکار دا جلوہ نصیب ہوندہ مل کے آکھو میری بے چین اکھیاں نو کدی تے چین آ جاوے مقبولیت دی کھڑی ہے پیار نظرہ پڑھ لو میری بے چین اکھیاں نو کدی تے چین آ جاوے کدی وچ خواب دے ہو نظارہ یا رسول اللہ کوئی پیدا کدی وچ خواب دے ہو نظارہ یا رسول اللہ آقا دا جلوہ کیویں پایا جا سکتا ہے اج ظاہراً سرکار موجود ہوندے اساں ویکھ لیندے سعودی عرب چلے جاندے جتھے بھی سرکار تشریف فرما ہوندے آقا دا جا کے دیدار کر لیندے سرکار رب نو پیارے ہو گئے وصال با کمال فرما گئے ہن سرکار دا جلوہ کیویں نصیب ہو سکدا ہے اساں انہاں اکھیاں نال کیویں تک سکدے ہاں عالم خواب دے اندر سرکار دا پر
نور چہرہ کیویں ویکھ سکنے ہاں؟ او دے واسطے سانو اپنے اندر کوئی تبدیلی پیدا کرنی پوے گی، کوئی فرق کرنا پڑے گا، اپنے اندر کوئی انقلاب برپا کرنا پڑے گا، سرکار دی تڑپ کے اندر نکلنا پڑے گا۔ سرکار دا جلوہ پان دا طریقہ کیے، اسباب کی نے، سرائے کی نے، جنہیں بارش دے ذرائع نے، پانی دے ذرائع نے، بارش نیرہ ٹیوبل یہ پانی دے ذرائع نے، نلکے وغیرہ یہ پانی دے ذرائع نے، سرکار دا جلوہ پان دے ذرائع کی نے۔ توجہ نہ میری بات گفتگو سننا، پہلا ذریعہ کی یہ نبی دی آل نال پیار کیتا جائے۔ اللہ بشک نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ، جیسے ہی میلاد النبی سرکار دی آل نال پیار کیتا جائے۔ جس قدر لجپال پیغمبر دے خون پاک نال، خون رسول نال، نسبت نال پیار کرانگے، لجپال پیغمبر خوش ہو کے اپنا جلوہ دکھان گے۔ تفصیلات بھی جاؤں گا، ٹائم بڑا زیادہ صرف ہو جائے گا۔ نمبر 2، سرکار دے مشن نال پیار کیتا جائے، شب و روز اسلام دی تبلیغ کیتی جاوے، اپنے گھر اندر، اپنے حلقہ احباب اندر آقا دے پیار نو ودایا جاوے، آقا دی غلامی تے لوکاں نو رغبت دلائی جاوے۔ آؤ نبی دی سچے عاشق بن جاؤ، سراپا سنت رسول بن جاؤ، آقا دے سچے غلام بن جاؤ۔ آؤ اس پرفتن دور اندر جدوں کے معاشرہ دن بدن طریق ہندہ جا رہا ہے، اپنے آپ آقا دی تصویر بنا لو، نبی دی عاشق بن جاؤ، نمازی بن جاؤ، شرم و حیا دے پاکر بن جاؤ، اعلی اخلاق و کردار بنا لو۔ اسلام دا پیغام عام کرنا یہ دوسرا ذریعہ ہے سرکار نو ویکھن دا۔ ایدی مثال دے جانا، الشیخ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ بہت بڑے عاشق رسول، گنبد خضرا دے سامنے تشریف فرمانے، درس حدیث دے رہے نے، نظر چک دیئے آقا دے مٹھڑے بول پڑ دے میں، نظر اٹھ دیئے گنبد خضرا دی ہریالی تک دیئے، کتنا پیارا منظر، کتنی مقدس کڑی ہے، پر نور سمائے، سہانا ماحول ہے۔ نظر اٹھ دیئے سرکار دا گنبد نظر آندا ہے، نظر چک دیئے سرکار دے فرمان نظر آندے میں، کتنی اعلیٰ شان اور اعلیٰ آپ نو سعادت نصیب ہے۔ سرکار نے عالمی خواب دے اندر جلوہ دکھایا، نبی کریم علیہ السلام نے فرمایا عبدالحق ہندوستان چلا جا، جا کے میرے دین دی تبلیغ کر، اسلام دی خدمت کر، پٹکے ہویاں نو سدھی راہ تے لگا، جنہاں نے کلمہ نہیں پڑھیا انہاں نو کلمے پڑھا، جو پڑھ چکے ہیں انہاں نو میرا اخلاق سکھاؤ، میرا کردار سکھاؤ، میرے اخلاق کو کردار دی تعلیم دے، اسلام دی عظمت نو اجاگر کر۔ ایک خواب دے وچ ڈیوٹی لگاتی، اکھ کھلی سوچی پہ گئے، ہندوستان بڑی دور ہے، اگر چلا گیا اتنا پیارا منظر ہے، نظر چک دیئے آقا دے سرکار دے فرمان پڑھنا، نظر اٹھ دیئے گنبد خضرا نو تکنا، کتنا پیارا منظر ہے، ہندوستان بڑی دور دور، دوری دا سفر، دور دا علاقہ ہے، پھر پتہ نہیں تھے آنا نصیب ہوئے یا نہ ہوئے، تر جانا پر بڑا دور چلا جاواں گا۔ پھر سرکار دی زیارت ہوئی، عبدالحق کی پروگرام بنے، سرکار نے جدو سوال کیتا ہے عرض کیتی آقا توڑا حکم سر مت تھے، میں تر جانا، بس اے دل وچ خیال اترے ہے اتھے تو کتنا پیارا منظر ہے، بار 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 ہزارہ مرتبہ گنبد خضرا نو ویکھنا وا، سرکار نظر چک دیئے تو توڑے فرمان پڑھ پڑھ کے لوگوں نو درس دینا، سرکار ہندوستان چلا گیا تو اس سعادت تو محروم رہ جاواں گا، بڑی دوری پہ جائے گی، سن نبی دا فرمان، آ اس مشن تے پابند
ہو جا، پکا ہو جا، خادم اسلام بن جا، نبی دا سچا دیوانہ بن جا، آقا دا سچا مستانہ بن جا۔ نبی کریم علیہ السلام نے فرمایا عبدالحق میری گل من، چلا جا میرے دین دی ہندوستان جا کے خدمت کر، اسلام نو پھیلا، لوکاں نو کلمے پڑھا کے مسلمان بنا، جڑے مسلمان بنے نے انہاں نو میری سنت دا پیغام دے، میرے طریقے دا درس دے۔ عبدالحق اے فکر تیرے دل وچ گنبد خضرا دی ہریالی تو محروم رہ جاواں گا، ہندوستان جا کے جدوں تو دن رات میرا دین دی ڈیوٹی کرے گا، دین دی خدمت کرے گا، ایتھے تینوں گنبد نظر آندا ہے، اوتھے تینوں گنبد والا نبی نظر آیا کرے گا۔ اللہ اکبر یا رسول اللہ، میرے دین دی خدمت کر، گنبد والا نبی نظر آیا کرے گا، آنکھ لائے گا میرے دل میں نظر آن گے۔ فنافر رسول سن، سرکار دی کچہری دی حاضری نصیب سن، حاضری نصیب سی، جدوں بھی آرام کرنا، صبح کرنا، دوپہر کرنا، رات کرنا، نبی دی زیارت ہونی، آقا دا جلوہ نظر آنا، آقا دا دیدار نصیب ہونا۔ یہ کس نیکی دی وجہ تو، کس تسبیح دی وجہ تو، کس نفل دی وجہ تو، کس ورق دی وجہ تو لجپال پیغمبر اس قدر سرکار خوش ہوئے، آقا نے اپنی نظرات منظور کیتا۔ لجپال نبی نے ہر آرام کرنے اندر، ہر نیندر وچ اپنے جلوے دکھانے شروع کیتے۔ او کیڑی ادا، او کیڑی خوبی بولو، او کیڑی خصلت الشیخ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ وچ نبی کریم نے ہر رات جلوے دکھائے، اپنے نظارے کروائے۔ او خوبی نبی دے مشن عام کرنا، اسلام دی تبلیغ کرنا، شب روز لوکاں نو آقا دی سنت دا درس دینا۔ یہ دوسرا ذریعہ ہے سرکار دا جلوہ پان دا، آقا دی زیارت کرن دا۔ تو تیسرا کی ہے سرکار دی ذات اقدس تے بڑی عقیدت نال ہستی مٹا کے درود و سلام پڑھیا جائے۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک واصحابک یا خاتم النبیین۔ آقا فرما دیں جو عام درود و سلام پڑھے منو پہنچایا جاندہ ہے، جو بڑی محبت نال ہستی مٹا کے پڑھے، میں خود سماعت کرنا، میں خود سننا، اہل محبت دا درود میں خود سننا ماں۔ میرے دوست ہستی مٹا کے توجہ گنبد خضرا بنا کے سرکار دی ذات درود و سلام پڑھیا کر، درود و سلام پڑھ کے گویا کنڈا کھڑکایا کر، بالآخر دروازہ کھل جائے گا، سرکار دا مکھڑا نظر آ جائے گا۔ درود و سلام پڑھ دیا، دل دیا تڑکنا اے صدا دین حبیبہ رب دیا ایک بار آمین۔ محبت نہ سارے پڑھو، حبیبہ رب دیا ایک بار آمین۔ میرا اے حال اکھی ویکھ جاویں، جنہاں زلف دی زنجیر پائے، انہاں سونیا مکڑا وکھائیے، اور جنہاں تے تیر نہ دے چلائیے،
جلوہ دکھا دیتا، نظارہ کروا دیتا، او دی نماز کیسی ہوئے گی، او دی پھر تلاوت کیسی ہوئے گی، او دا ذکر و اذکار کیسا ہوئے گا، او دے شب و روز دیا ٹورا، او دی زندگی کیسی ہوئے گی، جنہوں آقا دا جلوہ نظر آ گیا، آقا دا نظارہ ہو گیا، جنہاں سرکار دا جلوہ تکیا، سرکار دا نظارہ کیتا، صحابہ نو دیکھو، تابعین نو دیکھو، غوثہ تے کلندرہ نو دیکھو، کس قدر انقلاب ہے انہوں دی زندگی جنہوں نے سرکار دا جلوہ پایا، سرکار دی زیارت کی تھی، نبی کریم نے فرمایا جنہیں ایک واری بھی میں نے خواب دے وچ دیکھ لیا، ادو تک ساواں دی تار ٹوٹے گی نہیں، روح دا پنچھی اڑے گا نہیں، انتقال ہوئے گا نہیں، جب تک سرکار دا جلوہ ان اکھیاں دے نال نہیں ویکھ لوے گا۔ قربان جاواں، یہ تو آخری کڑی دی گل ہے نا، ایسے بھی دیوانے نے جڑے پہلا بھی ویکھدے، پہلا بھی حضور پیران پیر روشن ضمیر غوث اعظم سرکار 11ویں والے پیر آپ بیان فرما رہے ہیں، خطبہ ارشاد فرما رہے ہیں، بڑا اجتماع ہے، بڑی دنیا بیٹھی ہے، اے سامنے قریب ہی حضرت شیخ علی بن حیدی رحمت اللہ علیہ تشریف فرمانے، وہ بھی درویش سن، وہ بھی بزرگ سن، آپ کی کچہری اندر آپ کے اجتماع اندر بڑے اولیاء فقراء صوفیاء بیٹھے ہوندے سن۔ میرے دوستو، آپ غوث اعظم سرکار تقریر کر رہے ہیں، بیان فرما رہے ہیں، شیخ علی بن حیدی رحمت اللہ علیہ سامنے بیٹھے نے، سر چکایا ہویا، سر چکایا ہویا، حضور پیران پیر غوث اعظم سرکار رحمت اللہ علیہ آپ نے اپنی کرسی چھوڑی، ممبر چھوڑیا، چھوڑ کے نہ اترے، جا کے نہ حضرت شیخ علی بن حیدی رحمت اللہ علیہ دی بارگاہ وچ جا کے سرکار غوث اعظم ادبن کھڑے ہو۔ مجمع حیران ہے کہ آپ نے بیان چھڑیا ہے، تقریر چھڑ کے آپ مجمع دے وچ شیخ علی بن حیدی دے کول آ کے ہاتھ بن کے کھڑے ہو گئے نے، وجہ کی ہے؟ بلاخر انہوں نے جدوں سر اٹھایا، سرکار تساں ایتھے؟ شیخ علی بن حیدی رحمت اللہ علیہ آپ نے سوال کیتا، حضور کیوں تکلیف فرمائی؟ میرے قریب آ کے کھڑے ہو گئے، غوث اعظم میرا محی الدین سرکار فرما دینے، علی بن حیدی تو خواب دے اندر نبی دا جلوہ پا رہا سی، میں جاگ دیا ویکھ رہا سی، جدو میں ویکھیا سرکار آ گئے نے، میں آ کے تیرے کول ادبن کھڑا ہو گیا ماں۔ ایسیاں ہستیاں جڑیاں جاگدیاں بھی ویکھدیاں نے، ان اکھیاں دے نال بھی جلوہ پاندیاں نے۔ حضرت میاں محمد یوسف صاحب گجرات والے نقشبندی سلسلے دے ایک بزرگ گزرے نے، حضرت محدث اعظم پاکستان مولانا سردار احمد صاحب رحمت اللہ علیہ آپ دی بارگاہ وچ جمعہ پڑھ رہے ہیں، جمعہ دا بیان ہو رہے ہیں، حضرت قبلہ شیخ الحدیث محدث اعظم پاکستان رحمت اللہ علیہ عاشق رسول فنا فر رسول واصل باللہ بزرگ چھنگ بازار دے اندر جنہ دا مزار پاک کے آپ بیان کر رہے ہیں، بڑا مجمع۔ حضرت میاں محمد یوسف رحمت اللہ علیہ نقشبندی سلسلے دے بزرگ نے، آپ انہاں دے اجتماع وچ جمعہ دی تقریر سندیاں 2 باری اٹھ کے کھڑے ہوئے۔ جدو 2 باری اٹھ کے کھڑے ہوئے نا، عقیدت مندان نے سوال کیتا، حضور اسا تن وقفے بعد 2 مرتبہ حضرت صاحب دی تقریر اندر اٹھ کے کھڑے ہوندیاں ویکھیا، سرکار دے وچ راز کیے؟ فرمایا دوران تقریر لجپال پیغمبر شانہ والا نبی جنہ دا صدقہ سارا جہان بنایا گیا ہے، ان آنکھیاں نے تکیا 2 باری سرکار تشریف غوث اعظم میرا
محی الدین سرکار فرما دینے علی بن ہاتی تو خواب دے اندر نبی دا جلوہ پا رہا سی میں جاگ دیا ویکھ رہا سی جدو میں ویکھیا سرکار آ گئے نے میں آ کے تیرے کول ادبن کھڑا ہو گیا وہاں ایسیاں ہستیاں جڑیاں جاگدیاں بھی ویکھدیاں نے ان اکھیاں دے نال بھی جلوہ پاندیاں نے حضرت میاں محمد یوسف صاحب گجرات والے نقشبندی سلسلے دے ایک بزرگ گزرے نے حضرت محدث اعظم پاکستان مولانا سردار احمد صاحب رحمت اللہ علیہ آپ دی بارگاہ وچ جمعہ پڑھ رہے ہیں جمعہ دا بیان ہو رہے ہیں حضرت کبرا شیخ الحدیث محدث اعظم پاکستان رحمت اللہ علیہ عاشق رسول فنا فی الرسول واصل باللہ بزرگ چنگ بازار دے اندر جنہ دا مزار پاک کے آپ بیان کر رہے ہیں بڑا مجمع حضرت میاں محمد یوسف رحمت اللہ علیہ نقشبندی سلسلے دے بزرگ نے آپ انہاں دے اجتماع وچ جمعہ دی تقریر سن دیاں 2 باری اٹھ کے کھڑے ہوئے جدو 2 باری اٹھ کے کھڑے ہوئے نا عقیدت منداں نے سوال کیتا حضور اساتن وقفے بعد 2 مرتبہ حضرت صاحب دی تقریر اندر اٹھ کے کھڑے ہوندیاں ویکھیا سرکار ادھے چ راز کیے فرمایا دوران تقریر لجپال پیغمبر شانہ والا نبی جنہ دا صدقہ سارا جہان بنایا گیا ہے ان آنکھیاں نے تکیا 2 باری سرکار تشریف لا کے آئے میں دونوں مرتبہ اٹھ کے کھڑا ہو کے استقبال کیتا ایسیاں بھی ہستیاں نے جڑیاں ان آنکھیاں دے نال آقا دا جلوہ پاندیاں نے سرکار دا دیدار آقا دا جلوہ میرے دوست 50 تیرے اندر تڑپے کہ میری دکان ہووے تیرے اندر خواہش ہے میری فیکٹری ہووے میرا مربع زمین ہووے میں فلاں منزل تے پہنچا میں ضلعی افیسر ہوواں میں صوبائی افیسر ہوواں میں فوج دا کرنل جنرل چیف آف آرمی سٹاف ہوواں دنیا چاہے میرا سٹیٹس ہووے اے میرا مقام ہوئے بجا ہے تیریاں طرفاں نے آرزواں نے سب تو وڈی طرف اپنے اندر جاگوی کر او کیڑی طرف ہے جس نبی دا صدقہ سارا جہاں بنایا گیا اس نبی دا جلوہ نظر آ جائے سرکار دی زیارت ہو جائے سرکار دا دیدار ہو جائے کنج ہوئے گا نبی دی آل نال پیار کر نبی دے دین دی خدمت کر مشن عام کر درود و سلام دے قدرے سرکار دی بارگاہ وچ ہستی مٹا کے جس قدر پڑھدا رہے گا بالآخر آقا دا جلوہ نظر آ جائے گا اور سرکار دی جنوں زیارت ہو گئی آخری بات آقا دا جنوں جلوہ نظر آ گیا ادو تک موت نہیں آئے گی آقا سبحان اللہ جب تک سرکار دی زیارت نہیں ہو جائے گی کتنی بڑی گل ہے یار سرکار دی زیارت ہوئے نظر سرکار دے چہرے تے ٹکی ہوئے تے زبان پڑھ دی ہوئے لا الہ الا اللہ محمد رسول اللہ اخیر ایسی ہوئے کتنا خوش نصیب ہے جنہوں جان دیا ہویا سرکار دی زیارت آقا دا جلوہ سونے دا دیدار نصیب ہو جائے اس واسطے جناب حسان پاکستان ظہوری صاحب نے لکھیا انہاں کی فرمایا آخر ویلے میری آنکھیاں آخر ویلے اپنے اندر تنگ پیدا کر تڑپ پیدا کر آرزو آخر ویلے میری آنکھیاں سونے آرام تک پیاں تیرا اپنی اپنی اخیری کھڑی جان کے محبت نال تصور کر کے سرکار نو دروازہ مار لو آقا نو صداواں دے لو سارے پڑھ لو آخر ویلے آخر ویلے آخر ویلے میریاں اکھیاں آقا رو تکن پیاں تیرا
سجنا تیرا کی جاندائی محبوبہ پا جانے ایک پھیرا تیرا کی جاندائی سجنا دے پا جانا ایک پھیرا جے تو سر تے سونے آن کلوں میں جے تو سر تے آن کلوں میں تے پردہ رہ جائے میرا سوکھا نکلے ایسا ظہوری ساتھ آخر نکلنے میں دم ٹوٹنے میں سوکھا نکلے ایسا ظہوری جے ویکھ لواں ویکھ لواں ویکھ لواں مکھ تیرا سوکھا نکلے تو جو میرے وال سوکھا نکلے ایسا ظہوری جے ویکھ لواں مکھ تیرا کوئی دور دی گل نہیں ایسا سانگلا ہے بہت بڑے عاشق رسول مفتی عنایت اللہ صاحب سانگلا ہل والے ساری زندگی نبی دی عصمت دا تحفظ کیتا ہے بلاخر آخری کڑیاں آئیاں انی نکاحت کمزوری کہ بہنا مشکل ہے بہنا مشکل ہے آخری لمحات نے اٹھ کے کھڑے ہو گئے اپنے عزیز نو فرما دے نے اٹھ کے کھڑے ہو گئے کھڑے ہو کے فرما دے نے بیٹا میرے غوث پاک آ گئے نے میرے لجپال نبی آ گئے نے سرکار کا جلوہ پایا پھر لیٹ گئے رب نو پیارے ہو گئے سوکھا نکلے ایسا ظہوری سوکھا نکلے ایسا ظہوری جے ویکھ لواں مکھ تیرا اللہ کریم سانو سبنا نو اپنے محبوب دے جلوے دی خیرات نصیب فرمائے سرکار دا سونا جلوہ پانا دیدار پاک دی عظیم سعادت نصیب فرمائے آمین ثم آمین ماشاءاللہ جناب قاری محمد جہانگیر رضوی صاحب محدث اعظم کیسٹ سینٹر چانگ بازار ارشد مارکیٹ وچ کیسٹاں دی دکان ہے پاکستان بھر دے علماء دیاں آڈیو ویڈیو کیسٹاں سی ڈیز وغیرہ ماشاءاللہ پری پئی دکان ہزاراں کیسٹاں انہاں دے کول اسلامی ہیں اور اس عاجز دیاں کافی موضوعات تے کیسٹاں آڈیو سی ڈیز وغیرہ بھی انہاں ماشاءاللہ بنا کے رکھیاں ہوئیاں نے اسلامی ماحول اپنے گھراں وچ پیدا کرنا چاہیے اپنے بچیاں نو اچھی کیسٹاں سنانیاں چاہیے اچھی کیسٹاں دکھانیاں چاہیے اللہ تعالیٰ کرم دی نگاہ فرمائے تو محدث اعظم کیسٹ سینٹر تو جا کے انہاں کیسٹاں نو ضرور حاصل کرو اپنے ماحول نو بہتر تو بہتر بناؤ جس قدر ماحول پکیزہ ہوئے گا اس قدر اولاد پکیزہ پروان چڑھے گی اچھی تربیت ہوئے گی آمین ثم آمین